اگر منگنی ہو جائے کسی دی تے منگنی تو بعد تسی جس دے نال منگنی ہوئی ہے او دے نال گل کر سکتے ہو یا نہیں کر سکتے؟ اسلام اس دے بارے کی آندا ہے، شریعت شرع کی آندی اس دے بارے، اور شرع اس دے بارے بڑی مخالفت وچ ہے کہ جس دے نال تہاڈی منگنی ہوگی تسی 2 گھنٹے 3 گھنٹے کال تے او دے نال گلاں کردے رہو، یہ جائز نہیں، شریعت اس تو منع کر دی۔ ہجی او دا نکاح نہیں ہویا تہاڈے نال، اگر نکاح ہو جائے رخصتی نہ ہوئے تو پھر تسی گل کر سکتے ہو کیونکہ نکاح ہو گیا۔ اگر رخصتی نہیں ہوئی اپنے گھر ہی ہے تو پھر ٹھیک ہے، اگر منگنی ہوئی ہے تو منگنی تو بعد تسی کوئی گل بات اس دے نال نہیں کر سکتے، کیوں؟ اجے وہ غیر محرم ہے، ہجے تہاڈی بیوی نہیں، اجے تہاڈے نکاح وچ نہیں آئی، ہجے صرف منگنی ہوئی ہے، تو منگنی کر کے تے 2 4 گھنٹے اپنیاں گلاں سنانیاں اودیاں سننیاں اے حرام ہے، شریعت اس دی مخالفت کر دی ہے۔ وہ بندہ سخت گناہ گار ہوئے گا جڑا اس تے منگنی کرا کے تے اگو جناب والا شریعت کے خلاف چلے گا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اگلا مسئلہ سن